جدوں بھی میت نو گھروں میت دا جنازہ اٹھایا جائے اکثر لوگ ساڈے جنازہ اٹھان وقت عورتاں وین کردیاں نے ہے اسی رول گئے ہے ساڈا کچھ نہیں رہا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وین کرن والیاں تے نوحہ کرن والیاں تے لعنت فرمائی، لہذا وین نہیں کرنا چاہیے۔ اس تو اگلا ایک مسئلہ ہے کہ جس وقت جنازہ اٹھایا جاندہ ہے میت نو قبر دی طرف لے کے یا جنازے دی طرف لے کے میت نو اٹھاؤ یا جنازہ پڑھن تو بعد میت نو قبر دی طرف لے کے جاؤ۔ ساتھی میں پیچھے پہلے بھی یہ مسئلہ بیان کر چکا، ابو داؤد شریف دی روایت دے مطابق جنازے دے اگے بھی بندہ چل سکتا ہے، جنازے دے پیچھے بھی چل سکتا ہے، سجے بھی چل سکتا ہے، کھبے بھی چل سکتا ہے، لیکن سوار جڑا بندہ ہے وہ جنازے دے اگے نہیں چل سکتا، انہوں منع کیتا گیا۔ سواری تے سوار بندہ جنازے دے اگے نہیں، وہ پیچھے پیچھے چلے گا۔ اس تو علاوہ ایک اور مسئلہ ہے کہ جنازہ جو ہی کندھیاں تے اٹھایا جاندہ ہے آوازاں شروع ہو جاندیاں نے کلمہ شہادت سارے پڑھو اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ میں جو احادیث پاک دا مطالعہ کیتا ہے، منو احادیث پاک دے مطالعے بخاری اور مسلم شریف دیاں روایتاں دیگر کتاباں دیاں روایات دے وچوں جو بات میرے علم میں چاہیے، میت اٹھان لگیاں کتے بھی نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہ آپ دے صحابہ نے کلمہ نہیں پڑھیا، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس وقت جدوں میت موت دے سکرات ہون اس وقت آپ نے فرمایا کلمے دی تلقین کرو اور او دے میت دے قریب بیٹھ کے کلمہ پڑھو۔ اس وقت دا کلمہ پڑھنا انہوں اتنا فائدہ دے گا کہ نبی پاک نے فرمایا من آخر کلامہ ہی لا الہ الا اللہ، جڑے بندے دا آخری کلام لا الہ الا اللہ ہویا، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت دے وچوں اعلان سنو داخل الجنہ، او بندہ اللہ دی جنت دا وارث بن جائے گا۔ لہذا اے میت نو اٹھا کے لے جاندے ہوئے اچھی اچھی کپڑوں کلمہ شہادت یہ کتوں بھی ثابت نہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے تو۔ اس تو علاوہ میت دے اتے چادراں دا مسئلہ، ایک سادی چادر تسی اتے ڈال سکتے ہو میت تے، ادھے کوئی حرج نہیں۔ اس تو علاوہ کئی کلمے والیاں چادراں، کئی چادراں تے اللہ محمد یا اللہ یا رسول اللہ یا اہل بیت اطہار دے نام، اس طرح دا طریقہ کار سنت وچوں کتے بھی ثابت نہیں اور اے مناسب بھی نہیں۔ صحیح پوچھو اے مناسب بھی نہیں۔ ہن جیڑی چادر تے ایت الکرسی لکھی ہوندی ہے، چار کل لکھے ہوندے نے کونیاں تے، او چادر میت دے پیراں تے بھی پئی ہے، او چادر میت دی شرمگاہ والی جگہ تے بھی پئی ہے۔ ایمان نال دسو مناسب ہے؟ اس چادر دا کیا فائدہ، مطلب کیوں دیتی جائے؟ وجہ کوئی وجہ نہیں، اور قرآن و سنت چوں اس دا کسے قسم دا کوئی ثبوت نہیں ملدا۔ اس تو علاوہ قبر دے اوتے لکھ لکھائی دا سلسلہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسلم شریف دی حدیث نمبر 970، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پکیاں قبراں بنانا، قبر نو چونا گچ کرنا یا قبر دے اوتے پھٹی لا دینا، اے جی فلاں صاحب فلاں ایم اے سیاسیات فوت ہو گئے نے، اے ابے دا نام فلاں سی، فلاں تاریخ نو فوت ہویا، فلاں دن نو پیدائش ہوئی سی، اس طرح دیاں پھٹیاں لانا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو کسی جگہ تے کوئی بھی ثابت نہیں۔ پھر ان لوہے دی ایک پھٹی لا دیندے نے آخری آرام گاہ، بھئی یہ دسن دی کیڑی ضرورت ہے؟ سارے انہوں پتہ ہے آخری آرام گاہ۔ اصل اے تھوڑی جی ساڑھے نظریہ بن چکا ہے ساڑھے معاشرے علاقے کہ بہت لمبے مسائل سن، میں مختصر اس وجہ تو کر رہے ہیں بار بار تاکہ یہ مختصر جے وقت میں بیان کرا، لمبے مسائل نے تفصیلہ نے اساں ایک سلسلہ قبرانوں مطلب بنان لگیاں اوتھے ایڈا مطلب تکلف کر رہے ہوندے نے، کوئی سنگ مرمر لا رہے ہیں، کوئی پکیاں قبریاں بنا رہے ہیں، کوئی پھول سوٹ رہے ہیں، کوئی کچھ کر رہے ہیں۔ حضرات زی وقار اساں کوئی قبر دے پجاری تے نہیں، قبر نو اتے سنگ مرمر کیا سونے دی قبر بھی بنا دیو، اصل گل تے اے وے کہ اندر کی کٹیا ہے، اندر واسطے کی تیاری کیتی ہے، اتے تسی سونے دی بھی قبر بناؤ اتی دا کی فائدہ؟ اصل تے اے وے نا کہ اندر قبر دا پاک ہوئے، اصل تے اے وے نا کہ میت تساں تے میں تواڈی میری ایسی تیاری ہوئے کہ قبر دے اندر جائیے، قبر اگ دیاں دیواراں اگ دا فرج
بنن دی بجائے جنت دیاں کھڑکیاں کھل جان. اصل چیز تے اے وے نا سن اساں مطلب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبر دی زیارت کوئی منع نہیں. قبر دی زیارت مرد بھی کر سکتے ہیں عورتاں بھی کر سکدیاں نے ضرورت دے مطابق, لیکن او عورت جڑی اوتے وین نہ کرے, اوتے روے نہ, اوتے آہو بکا نہ کرے, اونوں صرف اجازت ہے. بار بار زیارت کرن والیاں تے ترمذی شریف دی روایت دے مطابق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لعنت فرمائی. یعنی بوقت ضرورت کسے ٹائم کدی کدی کوئی عورت قبر تے جاوے اتنا کو حد تک جائز ہے, لیکن روزانہ تری ہوے وین وون کردی ہوے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایسی عورت تے لعنت فرمائی. مرداں دا اے وے نبی پاک نے حکم دیتا ہے فزوروھا, تسی قبراں دی زیارت کریا کرو. کس وجہ تو ایک تے اے کہ اپنے بابے دے کدی کڈ لیا کرو ٹائم اپنے بابے دے واسطے, اپنی ماں دے واسطے, کدی جا کے دو آنسو بہا لیا کرو, اللہ پاک کو رو کے دعا کر لیا. ایک تے اے مقصد ہے. دوسرا مقصد اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس وجہ تو قبراں تے جایا کرو تاکہ تانوں دنیا دی حیثیت دا پتہ چلدا رہے, تواڈے دل دے اندر دنیا دی بے رغبتی پیدا ہوے کہ اے یار اساں دنیا چھڈ دینی ہے, آخرت دا فکر پیدا ہوے. اس وجہ تو قبراں دی زیارت کرنا جائز ہے اور قبراں دی زیارت کیتا کرو. اے مختصر ایسے چند مسائل سن, اور قبراں دے اوتے پانی چھڑکنا بھی جائز ہے, کوئی منع نہیں. اس تو علاوہ ٹہنیاں یا پتے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاصہ نبوت سی. ایک قبر والیاں نو عذاب ہو رہا سی, آپ نے اوتھے پتے رکھے سن اور آپ نے فرمایا سی میں امید کرنا وا, کنفرم نہیں, امید کرنا وا کہ اللہ پاک انہاں دا عذاب ہلکا کر دے گا اتنی دیر تک جتنی دیر تک اے ٹہنیاں سبز نے. اور صرف انہاں دو قبراں والیاں دے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیتا. اس تو علاوہ کسی بھی روایت دے اندر نہ آپ دے صحابہ تو, نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو, نہ محدثین نہ مفسرین کسی تو بھی عمل ثابت نہیں. لہذا ایک خاصہ نبوت سی. جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ 11 نکاح کیتے نے, ہن کوئی مسلمان ایک وقت دے اندر 11 نکاح کر سکدا؟ نبی پاک دیاں ایک وقت دے اندر 8 شادیاں سن, 8 نکاح سن, کوئی بندہ کر سکدا ہے؟ کسی بندے نے صرف امتیاں کچھ خاصہ نبوت ہوندا ہے. جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انگل دا اشارہ کیتا چند ٹوٹے ٹوٹے ہویا, یہ خاصہ نبوت ہے. ہن امتی جننے مرضی جنتر منتر پڑھ کے اشارے کرن چند ٹوٹے ٹوٹے ہوندا ہے نہیں, کچھ خاصہ نبوت ہوندا ہے. او نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاصہ سی. اگر آپ دی او سنت ہوندی اور اس طرح کرنا ہوندا تے نبی پاک دے 1.25 لاکھ صحابہ کرام کدی بھی اس عمل تو پیچھے نہ رہندے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں سنتاں, آپ دے اعمال, آپ دے کردار, آپ صلی اللہ علیہ وسلم دے افعال, نبی پاک دی سنت, آپ دے طریقے نال اللہ پاک نو اتنا پیار ہے, اتنی محبت ہے. اج تک اللہ پاک نے نبی پاک دا قضاء حاجت دا طریقہ بھی محفوظ رکھے, امت واسطے سنت بنایا ہے. یہ اے سنت ہوندی تے صحابہ کرام اس طرح کر دے. لہذا اس طرح دا عمل نہیں. پانی وغیرہ چھڑک سکدے ہو, یا تسی کدی سمجھدے ہو کہ قبر گر رہی ہے یا بارش قبر دے اندر پانی پین دا خطرہ ہے تے اس قبر تے مٹی ڈال کے اس قبر نو تسی لیپ بھی سکدے ہو, یا قبر دے اوتے پتھر وغیرہ بطور نشانی بھی رکھ سکدے ہو کہ ایتھے اسی اپنی والدہ نو دفنا دیاں گے. اتنی ایک بات ہے.